اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما
اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا، بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دے لائقموں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں ایک آیا مبارکہ، ایک مقام، ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، یہ سورہ بقرہ پہلا پارا، جس دے اندر اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ کیتا ہے کہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ اسیں ابراہیم علیہ السلام نو اللہ فرماندے نے آزمایا، امتحان لیا کئی چیزاں دے نال، اس واسطے کہ اللہ فرماندے نے میرا یہ فیصلہ سی، میرا یہ ارادہ سی کہ انی جاعلوک للناس اماما، میں تانوں کائنات دا امام بنانا چاہنا ہوں۔ امامت ایک علاقے دی نہیں بلکہ وَاتَّبِعْ مِلَّةَ ابراہیم حنیفا، حضرت ابراہیم علیہ السلام پوری ملت دے امام، حتیٰ کہ اللہ پاک نے تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو فرمایا کہ میرے محبوب پیغمبر تسی ملت ابراہیم دی تابعداری کرو۔ حضرت ابراہیم علیہ السلام نو جد الانبیاء دے لقب نال بھی نوازیا گیا۔ جتنے کائنات اللہ پاک نے 1,24,000 یا کم و بے شمار انبیاء اس کائنات مبعوث فرمائے نے، ساریاں دیاں شاناں تے عظمتاں سب کائنات دے لوگاں دے اندروں اعلی اور عرفہ نے، لیکن سارے نبیاں دے اندروں 5 نبی ایسے نے جنہ دی شان تے عظمت سارے نبیاں نالوں اعلیٰ ہے۔ وہ 5 کیڑے نے؟ حضرت نوح علیہ السلام، عیسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام تے حضرت ابراہیم علیہ السلام، امام الانبیاء جناب محمد الرسول اللہ دی ذات گرامی۔ اہل علم نے لکھا ہے کہ انہاں 5 دے اندروں اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نور اور تواڈے اور میرے محبوب پیغمبر نو شان تے عظمت سب تو زیادہ عطا کیتی، تو پھر انہاں دوواں دے اندروں شان اللہ پاک نے محمد مصطفیٰ نو عطا کیتی۔ سبحان اللہ۔ قوماں امتاں گزریاں نے بڑیاں، حضرت موسیٰ علیہ السلام دی قوم بنی اسرائیل بھی گزری ہے، جنہاں نو اللہ نے بڑی عزت دیتی سی، بڑا مقام دیتا سی۔ اللہ پاک نے اس بات دا تذکرہ باقاعدہ کیتا ہے کہ یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ ایو یاد کرو، اللہ فرماتے نے جو میں تانوں نعمتاں نال نوازیا تے ساری دنیا تو اعلیٰ بنا دیتا۔
لیکن وہ نعمتاں کھاندے رہے، جدو نبی نے تابے داری دا حکم دیتا ہے ادو 0/0 ہو گئے۔ اللہ پاک نے پھر او عزت محمد مصطفیٰ دی امت نو عطا کر دیتی۔ قرآن دے اندر ہے کہ کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر۔ نبی بھی سب تو زیادہ شان والا تے امت بھی، لیکن حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے کنیاں شاناں عطا کیتیاں نے، جنہ دی ملت دے بارے اپنے محبوب پیغمبر نو کہا کہ وَاتَّبِعْ مِلَّتَ ابراہیم حنیفا، تسی ملت ابراہیم دی اتباع کرنی ہے۔ ملت ابراہیم کی ہے اللہ دی وحدانیت دا مڈ جڑا وے حضرت ابراہیم علیہ السلام نے بداوے، تے اللہ پاک نے اپنے محبوب پیغمبر کولو اینڈ تے کامیابیاں عطا کر کے تے اللہ دی وحدانیت دا ڈنکا بجا کے کامیابیاں عطا کیتیاں۔ او بھی شرک و بدعت تو ساری زندگی حضرت ابراہیم علیہ السلام لوگاں دے نال لڑدے رہے، قربانیاں پیش کیتیاں، آزمائشاں دے اندر مبتلا ہوئے۔ اوہی واز دا اینڈ جڑا ہے محمد مصطفیٰ نے مکے دی سرزمین تے آ کے کیتا۔ تو تاں فرمایا ہے کہ میں امامت عطا کرنی سی حضرت ابراہیم علیہ السلام نو، تے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قال انی جاعلک للناس اماما۔ اے میرے ابراہیم نبی، اسی تانوں پوری کائنات دا امام بنانا چاہنے ہاں، تے ہر ازمائش دے اندر مبتلا کر کے بڑے بڑے طریقیاں دے نال ازمایا تے ازمائش دے اندر مبتلا کیتا۔ اللہ اکبر، اللہ اکبر، یا حی یا قیوم۔ ہر طریقے نال زمان تو بعد پھر ایک اے بھی وقت آیا حضرت ابراہیم علیہ السلام جوانیاں چڑھ کے اللہ پاک نے اللہ اکبر نکاح دا موقع آ گیا، بیوی اللہ نے عطا کر دیتی ہے اللہ دے نبی نے برگزیدہ نے، اللہ دے خلیل تے دوست یار نے، لیکن 85-86 سال دا عرصہ گزر گیا وے، رب کولوں ایکو ہی بار بار دعا کر دینے، کہندے نے رب حبلی من الصالحین، رب حبلی من الصالحین، اللہ سونیا نیک سال ایک بیٹا عطا کر دے جیڑا میں مشن لے کے چلے آواں، اسے مشن دی تکمیل کرنا والا، رب حبلی من الصالحین۔ ایک دن نہیں، 10 دن نہیں، 1 سال نہیں، 10 20 40 50 سال، 85 سال بھی اہل علم نے لکھے ہے، 86 سال حضرت ابراہیم علیہ السلام دی عمر گزر گئی ہے، تے اللہ دے کولوں منگ دے رہنے، التجاواں کر دے رہنے، اللہ سونیا رب حبلی من الصالحین، 1 سال بیٹا عطا کر دے، ہے اللہ دے نبی نے تے اولاد تو دامن خالی ہے، دیکھنا تینوں تو مولوی دا توید بیٹا دے دیندا وے، پیر دیاں پھوکاں اثر کر جاندیاں نے، میں نبی دی بات کر رہا ہاں، نبی بھی عام نبی نہیں دا بلکہ جد الانبیاء نے، بلکہ خلیل اللہ نے، اللہ دے خلیل نے، اللہ دے دوست نے، اللہ دے یار نے، اللہ اکبر اللہ اکبر، یہ دن رات دعاواں کر دینے، اللہ نہ
کوئی جواب دیندا ہے نہ کسے نو پیغام بھیجدا وے۔ اللہ اکبر۔ آخر کار جدوں سوچدے نے اجے اللہ دی طرفوں منظوری کوئی نہیں تے پھر ہوئی گل کردے نے رضیت باللہ ربی رضیت باللہ، اللہ سونے جویں تو راضی تے اوویں میں راضی، کوئی گل نہیں۔ اینا عرصہ گزر گیا وے دعاواں التجاواں کردیاں تے جدوں اللہ دیاں مرضیاں بڑیاں نے مفسرین نے لکھیا وے اللہ دے نبی دعاواں کر کر کے بس کر گئے نے تے اس خالق دیاں مرضیاں بن گئیاں نے، انہیں آپے ہی چیس آپے ہی سنیا بھیج دیتا وے، آکھے جا کہ میرے نبی نو اے پیغام دے دیو فبشرناہ بغلام حلیم، اے میرے ابراہیم اسی تانوں خوشخبری ایسے بیٹے دی دے رہے ہیں جیڑا نیک بھی ہوئے گا، تابعدار بھی ہوئے گا تے نال حلیم تے بردبار بھی ہوئے گا۔ اللہ فرماندے نے مینوں پتا وے تو تا منگنا ہے پیا رب حبلی من الصالحین، اللہ نیک بیٹا دے تے میں تینوں خوشخبری دے رہا فبشرناہ بغلام حلیم، نیک دے نال نال بردبار ہونا بڑا ضروری ہے تاکہ کوئی موقع آ جاوے اگر جان دے کولوں جان دا مطالبہ کر دے میں تے تینوں انکار نہ کرے، تابعداریاں دی اخیر کر دے وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ پاک نے بیٹا عطا کر دیتا وے، بیٹا ملن تو بعد ہور پابندی لا دیتی ہے، ہور ازمائش وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ، ہور ازمائش آگے آگے انہوں بہتا چمنا نہیں، بہتا پیار نہیں کرنا، انہوں بہتے لاڈ پیار نہیں کرنے، اس واسطے انہوں جدا کرن دا ویلا آ گیا تے پھر تکلیف زیادہ ہوئے گی۔ پتر دے دیتا ہے یہ بھی سنیا نال دے دیتا ہے کہ انہوں بہتا چمنا چٹنا نہیں دا۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا، اس واسطے اندے نال پیار تے محبت زیادہ نہیں کرنا۔ پھر اور ایک وقت آ گیا اللہ پاک دی طرفوں آزمائش آ گئی، آکھیا ہن انگلی نال لگ کے چلن لگ گیا وے، انہوں تے اپنی بیوی نو عند بیتک المحرم غیر ذی زرع عند بیتک المحرم، او چٹیل میدان دے اندر چھڑ کے آ جا، انہاں نال گل کوئی نہیں کرنی، او میدان بالکل جتھے نہ درندے نہ پرندے نہ انسان نہ جن نظر آندے نے، جنگل بیابان دے اندر چھڑ کے تے واپس چپ کر کے آ جانا میں۔ نبی پاک نے صحیح بخاری دے اندر فرمایا یہ بھی آکھیا اللہ پاک نے چپ کر کے گل نہیں اماں حاجرہ نال کرنی، اگر کوئی سوال کرے تے خاموش رہنا میں۔ اللہ اکبر اللہ اکبر۔ اس عقلو تے ترسدیاں ہویاں جیڑا بیٹا ملیا وے ذرا اپنے ول غور کرنا، تیرا میرا بیٹا ہووے ترسدیاں ملیا ہووے اجے جناب ہوش ہی پھڑ دے پیا تے جنگل بیابان دے اندر چھڑن دا اللہ حکم دے دے وے تے پھر کی ساڑے نال بنے؟ رب کہہ دے وے۔ میں وہ کہنا ہونا قربانی دے موقع دے کہ اللہ پاک نے ساڑے دے کرم کیتا ہے کہ ساڑے کولوں بالکل دے متبادل پتر دی قربانی نہیں مانگ لی۔ اللہ نے کہا کہ تسی پتر دین جوگے نہیں، انہیں آلے نہیں، تسی لیلا دیو تو انہوں انہا اجر و ثواب دے دیا گیا، تسی جانور ذبح کر دیو ثواب تو انہوں انہا ہی مل جائے گا۔ اس واسطے کہ تسی ایک کام کر نہیں سکتے دے میں کہنا لا
یکلف اللہ نفسا الا وسعہا، میں کسے تے اینا بوجھ پاندا ہی نہیں جیڑا کوئی چک نہ سکدا ہوئے۔ ایویں جو پھر تسی غلط بیانیاں کرنیاں نے کہ قربانی دے جانور دے اندر ہوندا ہے کہ بے عیب ہوئے، تے ہون تاں اپنے پتراں دیاں ساریاں بدماشیاں نو چھپاندے ہو، تے جے پتر دینے پہ جاندے تے پھر آپ ہی تسی مسئلہ پوچھن لگیاں دسنا سی مولوی جی چرس پیندا ہے لگ سکدا ہے کہ نہیں، اے فلانا کم کردا ہے لگ سکدا ہے کہ نہیں، تے اللہ نے کہا عیب تو پاک ہونا چاہیے، ساڈا تا ایک بھی عیب تو پاک نہیں دا۔ انج دیاں تسی راواں کڈنیاں سی تاں تانوں کہہ دیتا وے کہ تسی اس پینڈے ہی نہ پاؤ، تسی اینے والے ہے ہی نہیں، تسی صرف جانور ذبح کرو گے تے اجر و ثواب تانوں اُنہ ہی عطا کر دیتا جائے۔ سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام اس جنگل بیابان چ چھڑ کے جدو واپس پرتن لگے نے نا تے اماں جی ہاجرہ نے انج کر کے اپنا ہاتھ جیڑا وے حضرت ابراہیم علیہ السلام دے کندھے تے رکھیا وے تے پوچھ دیاں نے تے سانو کیوں چھڑ کے جا رہے ہو؟ مفسرین نے لکھیا وے انج ابراہیم نے نیویں پائی ہوئی ہے تے اکھاں دے اندروں آنسو بہ رہے نے۔ ذرا تصور دی زندگی بچ جا نہ تصور دے اندر چلا جا، تو تے میں اپنا بیٹا سال 2 سال دا جنگل وچ چھڑ کے تے اللہ دے حکم دے مطابق کہ پھر دوبارہ واپس ہوندا پتہ بھی نہیں ہے جے لینا، جنی دیر میں نہ کواں تے پھر کی گزرے گی۔ حضرت ابراہیم آنسو بہائی جا رہے نے، اکھاں دے اندروں آنسو نے تے اماں جی ہاجرہ کہندیاں نے اے ابراہیم جی دسو دا صحیح اس جگہ تے سانو کیوں چھڑ کے جا رہے ہو؟ یہ دسو کہ کوئی اللہ دا حکم آ گیا وے؟ تے کہندے نے زبان تو ابراہیم نے حرکت نہیں کی تھی بلکہ سر ہلا کے ہی کیا وے کہ اللہ دی طرف ہی آرڈر آ گیا وے۔ تے اللہ اکبر، اماں جی ہاجرہ نے اسے وقت ہی خلیل دا دامن چھڑ دیتا ہے تے رب جلیل دا دامن پکڑ لیا وے۔ تے کہندیاں نے جے اللہ دی طرفوں آ ڈرے ہوئے تے پھر جاؤ تسی سانو اللہ دی سپرد کر رہے ہو، سانو پورا یقین اعتماد ہے اللہ پاک سانو کدی بھی ضائع نہیں کرے گا، اللہ پاک ساڈے آپ بندوبست کر دے گا۔ حضرت ابراہیم علیہ السلام جا رہے نے تے واپس پرت کے ویکھن دا بھی حکم نہیں، کتے ترس نہ آ جاوے، خیال ایسا دل وچ نہ آ جاوے، انج چل دے جا رہے نے، دور جا کے اگے درختاں دے جھنڈ گزر دے جاندے نے، پہاڑ دے جناب رستے نے۔ حضرت ابراہیم علیہ السلام جاندیاں جاندیاں ایک رب نال گل کر دے نے، کہندے نے اللہ سونے ہن تاں دور چھڑ کے آ گیا واں تے ایک عرضی میری ہے، او عرضی اللہ پاک نے قرآن وچ محفوظ کیتی ہے، فرماندے نے ربی انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم رب انی اسکنت، اللہ سونیا میں چھڑ کے تا جا رہا ہاں، تیرے حکم دے مطابق چھڑ کے جا رہا ہاں، لیکن چونکہ پھر بھی ہے تو میری اولاد نا، میرا ایڈا خوبصورت بیٹا، میں تینوں ہور ایک ورا آخری دفعہ سوگا جویں کرن لگا واں، اللہ تیری حفاظت دے اندر ہے۔ اللہ فرماندے نے حفاظت میریاں دے اندر ہی ہے، آگے اللہ سونیا انہاں دی آبادی دا تو بندوبست کرنا میں۔ اللہ فرماندے نے اے میرے ابراہیم میں اندا سارا کچھ بندوبست کر دیواں گا۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے سپرد کر کے بیٹے تے بیوی نو بھی قربان کر دیتا وے، یہ اللہ پاک دیاں مرضیاں نے نا۔ اللہ نے جو کہا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، میں آزمایا بڑیاں
طریقے نال ازمایا. اللہ اکبر. کس واسطے ازمایا کہ انی جاعلک للناس اماما, میں انہاں نو کائنات دا امام بنانا چاہنا وا. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا تذکرہ قرآن مجید دے اندر بے شمار ہے. اے بھی ایک دن وقت آیا تیسرے پارے دے اندر حضرت ابراہیم علیہ السلام ایک دن بیٹھے بیٹھے اللہ نال گلاں کرن دے دل کیتا تے کی کہندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى. اللہ اکبر. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى. اللہ سونیا تو بندے کیویں مارنا میں تے کیویں زندہ کرنا میں. کیف تحیی الموتى. اللہ فرماندے نے قال اولم تؤمن, کیا تینوں ایمان نہیں, تیرا یقین نہیں دا. حضرت ابراہیم جنہ یقین کندہ ہو سکدا وے. اللہ اکبر اللہ اکبر. اعتبار نہیں کہ یقین نہیں, فرمایا ایمان بھی ہے وے اعتبار بھی ہے وے, لیکن میں زیادہ اطمینان حاصل کرنا چاہنا ماں. قال بلا ولکن لیطمئن قلبی. کہندے نے اللہ سونے اعتبار بھی ہے ایمان بھی ہے یقین بھی ہے. قال بلا ولکن لیطمئن قلبی. قال بلا ولکن لیطمئن قلبی. میں اپنے دل نو ہور زیادہ اطمینان چاہنا وا اللہ پاک دے کولوں. اللہ اکبر. اللہ فرماندے نے اے میرے ابراہیم اچھا پھر تینوں میں یقین دعا دینا وا. انج کر. قال فخذ اربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم. اے میرے ابراہیم اگر یقین زیادہ کرنا چاہنا, دل نو اطمینان زیادہ دینا چاہنا میں, تے آ پھر تینوں اپنی قدرت کاملہ دے میں نظارے وخا دینا وا. کی کرنا میں؟ فرمایا قال فخذ اربعة من الطير. انج کر جے میری قدرت دے چسکے تے نظارے لینے. اللہ اکبر. قال فخذ اربعة من الطير. چار پرندے پکڑ لے الگ الگ نسلاں دے, انہاں نو اپنے کول رکھ لے, انہاں نو اپنے ول منوس کر لے, انہاں نو دن رات پیار کریا کر. جدو تیرے نال منوس ہو جان گے ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعوهن. اللہ اکبر. پھر انہاں چاراں پرندیاں نو الگ الگ پرندے ہون, انہاں دیاں گردناں اتار کے انہاں نو ذبح کر دینا میں. جدو انہاں نو ذبح کرنا میں پھر انہاں دا گوشت الگ الگ چار جگہ تے ٹھیریاں بنا دینیاں نے. چار ٹھیریاں چوں پرندیاں دیاں الگ الگ کر دے. فخذ اربعة من الطير. چار پرندیاں نو الگ الگ انہاں دا قیمہ کٹ کے رکھ دینا میں, چوں دا قیمہ کر دینا. چار جدو ٹھیریاں بن گئیاں پھر چواں نو اکو کر دینا میں. اللہ. پھر چواں دی ٹھیریاں دی کو ٹھیری کر دینا. پھر ان دے وچوں تھوڑا تھوڑا چار جگہ دیاں جا ہاتھ نال پکڑ کے ایک پہاڑ تے رکھنی ہے, ایک مٹھ ایک چونڈی ایس پہاڑ تے رکھ دینی ہے, ایک اگلے تے رکھ دینی ہے, ایک پچھلے تے رکھ دینی ہے.
قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن انہاں دے اندروں 4 پہاڑاں تے انہاں دا کیما بنا کے رکھ لینا میں اللہ اکبر تو انہاں دیاں سریاں پاویں کول رکھ لینیاں نے ایک دا نام جویں پہلے نام لیندا سا ایک دا نام لے کے آواز مارے گا تے پھر تینوں میری قدرت دے نظارے سامنے آ جان گے اینج توتے دی سری پھڑ کے آواز مار توتے آ جا جدو جناب آواز ماریے اللہ پاک نے اپنی قدرت کاملہ نال اس سری دے نال کیما کی جڑا بنیا ہویا سی پورا صحیح پرندہ بن گئے بالکل زندہ سامنے نظر آن لگ گیا اللہ سبحان اللہ واہ ابراہیم ایسے محبوب پیغمبر کیوں نہ اس محبوب پیغمبر دی سیرت دا تذکرہ کیتا جائے پچھلا جمعہ پڑھا کیڑا موضوع سی سیرت ابراہیمی سی ہاں کئی بندے سارے بندے نے سمجھ نہ دی ایک ادھے بندے نے سمجھ نہ دی موضوع کی سیرہ میں دلوں کو کئی دفعہ ہوتا ہے بندے نو میں کو 20 کو ایتا سیرت ابراہیم تے پچھلے جو میں پڑھیاں سن کر ہی پڑھیاں سن تو پھر وہ آپ بندے نو ایک قید بھی نہ ہوندی ہوئے تو پھر انہیں یہی کہنا کہ مینوں نہیں پتہ لگا موضوع کی سی اللہ شیخ الحدیث صاحب اللہ اکبر فرمایا قال فخذ أربعة من الطير فصرهن إليك اللہ فرماندے نے پھر میری قدرت کاملہ دیکھنا ایک نو آواز ماریے تے توتا بن کے آ گیا لالی نو آواز ماریے تے لالی بن کے آ گئی ہے اللہ اکبر اللہ بٹیرے نو آواز ماریے او جانور بن کے آ گیا وے چارے جانور جس طرح پہلے زندہ سانا اسی طرح تیار ہو گئے نے اللہ اکبر اللہ فرماندے نے اے میرے ابراہیم تیرے اطمینان واسطے کیتا وے تو زیادہ اطمینان چاہنا میں اللہ فرماندے نے ابراہیم تیرے وغیرہ اطمینان تا اور کسے نو بھی نصیب نہیں ہویا اطمینان تینوں بڑا وے تینوں تو میں ایک کچھ بھی کر کے بخایا ہے میں پڑھ رہا سا حضرت سیرت ابراہیم دے اندر حضرت ابراہیم علیہ السلام ایک دن میں صدقے جاواں بار کام کاج واسطے جاندے نے تے کام کاج دے اندر کچھ نہ ملیا تے واپسی خالی آ رہے نے تے رستے دے اندر اور کچھ نہیں کوئی توڑا نماز چیز سی ہاتھ وچ پکڑیا ہویا سی بڑے بڑے مفسرین نے گل لکھی ہے کہندے نے رستے وچ اندے وچ بجری پا لئی یا ریت پا لئی کہ او مخالف وے کے آکھنا کہ تو دن رات سانو کہنا ہوا یطعم و یسکین اوئی منو کھلاندا وے اوئی منو پلاندا وے کتے اے نہ تانا مارن کہ تو اج خالی لگانا ہے تینوں تا ڈنگ دا ٹکر بھی لبیا کوئی نہیں دا او توڑا بجری دا جناب ریت مٹی دا اپنے کندھے تے رکھیا ہویا وے گھر لے آ کے رکھ دیتا ہے آرام آپ آرام کرن لگ گئے نے سو جاندے نے تھوڑی دیر گزر دیے گھر والے کہندے نے اٹھو کھانا کھا لو اسی توڑے نو کھولیا سی اونا اللہ کو کہندے نے کھانا کادا کھانا میں حضرت ابراہیم کہندے نے جیڑا توڑا لے کے آئے ہو انہوں ہی کھولیا وے تے ان دے اندروں اللہ پاک نے ناج سانو عطا کر دیتا کنک نکل آئی اعتماد دی گل ہے نا یقین دی گل ہے اللہ دے اعتماد دے یقین انسان کر لوے تے پھر مٹی تے بجری دی کنک بن جاندی ہے چودھریاں دے پیچھے توڑے لے کے بھجن دی لوڑ نہیں پیندی منگن دی لوڑ نہیں پیندی اللہ پاک آپ ہی اپنی قدرتاں دے نظارے وخا دیندا وے اللہ پاک اپنی قدرت کاملہ دے نال اللہ اکبر دنیا تے رزق بھی عطا کر دیندا وے آخرت دے اندر کامیابیاں بھی عطا کر دیندا وے لیکن ادوں جدوں حضرت ابراہیم علیہ السلام دی طرح یقین کامل کر لوے اللہ اکبر ہر اللہ دے
حکم دی تابعداری کرے وَاتَّبِعْ مِلَّةَ إِبْرَاهِيمَ حَنِیفًا حضرت ابراہیم علیہ السلام یک طرفہ سن اونا طرح زندگی گزارے دو تے دو چار دی طرح ایویں کی پھینکی نہ کرے قولوا قولا سدیدا صاف ستھری تے سیدھیاں گلاں والی زندگی گزارن لگ جاوے دکھ تے تکلیف دے اندر جویں جویں تکلیف آوے پی کٹ لوے تے اللہ دے نال اپنا رابطہ کرے اللہ دی قسم اللہ پاک اپنے بندیاں نو کدی بھی رسوا نہیں کر دے اللہ ایڈا غفور رحیم ہے اللہ پاک ایڈا رحیم اور کریم ہے حضرت ابراہیم علیہ السلام نو اس بات دا یقین سی تے اعتماد سی نا جو منگ دے سن اللہ اکبر پھر ایک وقت آیا اللہ اوویں اوویں عطا کردہ گیا مثلاً اے ازمائش کٹی ہے تے پھر کی کیا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ حضرت ابراہیم علیہ السلام اے بھی دعا فرمائیے رب اجعل هَٰذَا بَلَدًا آمِنًا اللہ سونیا اس مکے شہر نو امن دا گہوارہ بنا دے اوتھے بڑیاں جیاں نے بے امنی کرن دی کوشش کیتی ہے پہلے بھی کیتی ہے ہون بھی بڑیاں دا دل کردا وے کتے کوئی شرارت چل جاوے اللہ دے نبی حضرت ابراہیم نے دعا کیتی اللہ نے قبول فرمائی ہے اوتھے فوجاں نال نہیں حکومتاں نال نہیں اللہ نے وعدہ کیتا ہے بے امنی ہون دیواں گئی نہیں رب اجعل ھذا بلدن آمینہ اللہ سونیا مکے شہر نو امن دا گہوارہ بنا دیویں تے ورزق اہلہ من الثمرات تے ایتھوں دے رہن والیاں نو پھلاں دے اندروں ترو تازہ رزق بھی عطا کردا رہے اللہ فرماندے نے اے بھی دعا قبول ہے امن بھی کر دیواں گا رزق دیاں فراوانیاں بھی ہو جان گیاں اے بھی رج رج کھان گے تیل دے کنویں پیدا کر دیواں گا سونے پیدا کر دیواں گا اللہ اکبر ہیرے جواہرات زمین جو پیدا کر دیواں گا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ اتھوں دے رہن والیاں نو پھلاں دے اندروں ترو تازہ رزق بھی عطا کردہ رواں گا اللہ پاک نے اے بھی دعا قبول کیتی ہے حاجی لوگ جان دے نے جڑے عمرہ کرن جان دے نے خوش نصیب وہ بھی جان دے نے کہ جڑے موسم دے اندر بھی جائیے ہر موسم دا پھل ہوتے دستیاب ہوتا ہے اللہ اکبر ہر موسم دا پھل ہوتا ہے اے حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی دی ہے تے اللہ نے قبول فرمائیے تے وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ پھلاں دے اندروں ترو تازہ رزق بھی ملتا رہے گا تے تیسری دعا حضرت ابراہیم علیہ السلام نے ایک کیتی ہے کہ من آمن منہم باللہ والیوم الاخر یا اللہ اے سارا کو جو اونا نو دیویں جڑے تیرے تے ایمان لیان گے تے آخرت دے دن تے یقین رکھن گے اللہ فرماندے نے قال ومن کفر فأمتعه قلیلا اے میرے ابراہیم دو منیاں نے تیجی میں مننی کوئی نہیں میرے لو جوابی میں رزق سارے انہی دینا ہے کیونکہ میں رب العالمین میں وعدہ کیتا ہویا وے پاویں کو منو مننے تے پاویں نہ مننے تاکہ میں کل قیامت والے دن میں جھوٹے نو گھر تک پہنچانا چاہنا وا کتے اے نہ کہہ دے میرے دربار وچ اگر میں تینوں سجدہ ریز نہیں سا ہویا تے رزق تا تو ہی میرا بند کر چھڑیا سی نا اللہ فرماندے نے جی میں مردی پہ چولا مارے ہیں لیکن میں رزق سارے انہوں ہی عطا کرنا اندہ مطلب ہے قانون اللہ پاک دا
قانون دے اندر اللہ پاک انہیں خلیل نے، یار نے، اللہ دے جد الانبیاء نے، حضرت ابراہیم علیہ السلام اینیاں زمیشاں امتحاناں دے اندر کامیابی پان والے، اللہ اکبر۔ تے ایتھے قانون دی گل آئی ہے تے اللہ نے فوراً چٹا جواب دیتا۔ یہ تو بھی اگے اگے گل سنا دیا۔ اللہ فرماندے نے شان کائنات تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سب تو زیادہ وے۔ آ سارا قرآن ہی اللہ پاک نے اپنے نبی دی شان وچ نازل کیتا وے۔ تے ایک دن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم شہد استعمال کر کے اپنے گھر دے اندر گئے نے، بیوی کول گئے نے، تے کسی نے کہہ دیتا شہد دی سمیل تواڈے منہ دے اندروں آ رہی ہے، تے نبی پاک کی فرماندے نے اللہ کہندے نے چلو اج تو بعد آپاں کھاندے ہی نہیں، بلکہ اینو اج تو بعد مکمل ہی چھڈ دینے ہاں۔ شانہ تے مقام اللہ نے سارا قرآن اپنے پیغمبر دی شان وچ نازل کیتا وے، تے قانون دا کنا اللہ پاک پاس رکھ دینے، قانون دی کنی تابع داری دا حکم ہے۔ فرمایا یا ایوہ النبیو، اے میرے نبی، لما تحرمو، کیوں حرام کیتا ہی، ما احل اللہ، جیڑا میں تواڈے واسطے حلال کیتا ہے، لکا تبتغی مرضات ازواجکا، بیوی دے کہنتے گل کر چھڑے، نا سونیا، ایک قانون میرا وے، قانون میرے دے اندر مداخلت کوئی نہیں۔ بلے بلے بلے، قانون اللہ دے نے۔ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام، لیکن دو دعاواں منیاں نے، تیسری منی کوئی نہیں۔ تے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے شانہ تے عظمتاں انیاں نے، مقام تے مرتبہ انہاں میں، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑا بندہ شان ہی خالی بیان کردہ ہے، نبی پاک دیاں تعریفاں ہی کیتی جاندہ ہے، اللہ پاک اس بندے دی دنیا اور آخرت سوار دیندے نے۔ اسی سمجھنے ہیں کہ تعریف نبی پاک دی شان بیان کرنا ہے اینا عمل نہیں، کئیاں بندیاں دے خیال نا اللہ پاک نے میں پڑھے ہے، اللہ پاک نے نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم، تے محمد دا معنی ہی تعریفاں والا وے، تعریف کیتا گیا، جیڑا نبی پاک دیاں تعریفاں کردہ وے، اللہ اکبر، تے جے ایس طریقے نال تعریفاں کردہ ہے، نبی پاک دے درود و سلام ہی پڑھدا رہندا وے۔ اللہ فرماندے نے پھر سونے میرے دیاں تعریفاں ایس طریقے نال جے اگر کرن لگ جاؤ گے تے دنیا دی کسی چیز دی تانوں حاجت باقی نہیں رہے گی، بغیر منگن تو ہی عطا کر دیواں گا۔ اللہ اکبر۔ تو حضرت ابراہیم علیہ السلام دی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بھی ایک موقع آیا کہ آپ دے چچا حمزہ جدو شہید ہوئے انہاں دا مسئلہ کیتا گیا، تے نبی پاک نے چچے دی لاش تے کھڑو کے اپنی زبان مبارک جو جملے ارشاد فرمایا اللہ دے محبوب پیغمبر نے کہ اے میرے چچا، جویں اج تیرے کلے نالے نہ سلوک کیتا وے، جے منو اللہ نے جدن طاقت دے چھڑی میں 70 بندیاں دا حال کرانگا۔ اللہ فرماندے نے جم جوانیاں مانے سونیاں، تیری شان تے مقام وے، تیری انگلی دے اشارے نال جنت دا دروازہ کھلے گا، تے دن قیامت دے من ذلذی یشفع عندہ الا باذنہ، تیرے تو علاوہ شفاعت کرن دی کوئی جرت بھی نہیں کرے گا، جنوں تو جن دی سفارش کر دیویں گا، آپ سارے پاپیاں نو جنت بھی عطا کر دیواں گا۔ لیکن قانون میرا وے،
17 والی گل کوئی نہیں. قرآن نازل ہو گیا 14ویں پارے دی آخری ایتاں پڑھ لیا جے گھر جا کے. فرمایا وَإِنَا كَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُم بِهِ وَلَئِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِّلصَّابِرِينَ. اے میرے محبوب پیغمبر تہاڈا چاچا سی بڑا پیار تھی تہاڈا اندے نال وہ بھی بڑی محبت کردا سی. دکھ ہویا جے گل ٹھیک ہے اگر بدلہ لینا جے تے ایک دے بدلے ایک دا لے لو 17 والی گل نہیں دی. تے اگے کی فرمایا اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر اگر تسی صبر کر جاؤ تے لہو خیر للصابرین تہاڈا صبر کرنا دوجیاں نالوں بہتر ہوئے گا. آخر تے کی فرمایا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ. اے میرے نبی میں تاں کہنا تسی صبر ہی کر کے وکھا دے. پھر اللہ دی نبی دے سامنے جدو وہ چچے دا قاتل آیا ہے نا تے نبی پاک نے فرمایا جا تینوں معاف کیتا. حضور 70 بھی گئے تے اصلی جڑا ایک سی انہوں بھی معاف کر چھڑے آوے. اے وے سیرت مصطفیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اللہ اکبر سیرت مبارک تے سیرت ابراہیم علیہ السلام. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او لوگوں میں اللہ کولوں اپنے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو مانگ کے لے آوے. حضور بھی فرماندے سن میں بھی اپنے بابا ابراہیم دیاں دعاواں دا جواب بن کے آیا ہوں. حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا جواب ہی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس کائنات تے بن کے آئے نے جن دا تذکرہ پہلے پارے دی آیا مبارکہ اگلے جمعے تو شروع کریں گے کہ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم. حضرت ابراہیم علیہ السلام نے دنیا دے ازمائشاں کٹ کے او مقام تے او مرتبہ پایا وے کہ اللہ دے خلیل بن گئے نے. اللہ پاک سانو انہاں دے نقش قدم چلن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ. الحمدللہ.